جیڑا قوم دیاں گھڑیاں ویچ جاوے صادق تے امین او نہیں ہوندا جیڑا قوم دیاں بیٹیاں ویچ کے پیسے کھا جاوے صادق تے امین او نہیں ہوندا جیڑا مسلمانہ دی دھی دا سودا کر جاوے او صادق تے امین نہیں ہوندا جیڑا کشمیر دا سودا کر جاوے صادق تے امین او نہیں ہوندا جیڑا گستاخاں دے نال ہو جاوے تے صدقے اونا ججا تو جنہ اونے کام دا سو موٹو لیا ہو جائے فیصلہ آباد کتی عورت بولی ختم نبوت حملہ کیتا کسے جاج نو تکلیف کوئی نہ ہوئی کوئی سو موٹو نہ لیا عورت نو آج کیتا جاوے فیصلہ آباد عورت بولی نہ سپریم کورٹ نو خیال آیا نہ ہائی کورٹ نو خیال آیا نہ سیشن نو خیال آیا کسے کمینے نو خیال آیا بہیتا کرنا ہے تکی کرنا ہے او جی 14 مہینوں الیکشن کراؤ آئین دے مطابق آئین کونے آئین کیے ظالمہ آئین وڈا ہے کہ نبی دی ختم نبوت وڈی ہے تیرا قانون وڈا ہے کہ اللہ دا قرآن وڈا ہے ختم نبوت دی غدارہ آج بھی زندہ دندان رہی ہے چے غیرت والے بندیاں نو للکار رہی ہے اوے کچھے نے شرحبیل بن حسن ورگے کچھے گئے نے خالد بن ولید ورگے میں نامانے دا بیان آیا نہ شبادے دا بیان آیا نہ زرداری دا بیان آیا نہ کمینے خسرے دا بیان آیا نہ فضل الرحمن دا بیان آیا سارے آدھا ہی کوئی بیان پہ چل رہا ہے الیکشن ہونے نے کہ نہیں ہونے ہونے نے کہ نہیں ہونے وہ گندی نسل دے آؤ ختم نبوت دے حملہ ہویا کسے پارٹی نو خیال نہ آیا تے قسم خدا میسج چل گئے لپے کالے کدے گئے نے تے الحمدللہ ووٹاں تے پارا دین والا ہو رونا ہے ختم نبوت تے پارا دین والا ہو رونا ہے بڑوی حضور دے دیوانے میدان چاہے ہر حد ہو گئی ہے ختم نبوت دے حملہ ہوئے کدے گئے لبے کالے مسئلہ فرانس نہ ہوئے کدے گئے لبے کالے عالم سرائے عالمگیر بندہ بھوکے کدے گئے لبے کالے لاہور قرآن سڑ جائے کدے گئے لبے کالے اندہ مطلب ہے ظالم خود تو آندہ سرائنے ہوئے ساڑھا دین نال کوئی نے تعلق ساڑھا حضور نال کوئی نے تعلق میں قوم تو واری جاواں قوم تو صدقے جاواں اجے بھی اسی قصور وارا ساڑھا ہی قصور ہے موقع محل دے مطابق بیان کر چھڑی دایا اگر حضور دے زند ختم نبوت دے بیان کرنا جرم ہے الحمدللہ جرم ہر بار ہوئے گا سر بازار ہو